اچھا جی، پردیس چ رہن والے جیہڑے ساگ کتھوں کھاندے نیں، لازمی دسنا ہیگا فریش والا ساگ۔ سعودی عرب، کویت، دبئی، انگلینڈ، یو کے، ٹھیک اے نا، جتھے وی مانچسٹر رہندے نیں، فرانس رہندے نیں۔ توں یار اپنا دوست ایں یار، ہیں؟ تے ماشاءاللہ بچہ بہت محنتی ہیگا جی، چیزاں ویچدا۔ کیہدا پھل اے؟ میرا۔ تیرا اے؟ کتھے لے کے جانا اے؟ ہیں جی؟ ماشاءاللہ اسیں دونے دوست جیہڑے آ نا محنت کیتی پئے، ساگ جیہڑا نا توڑی جانے ہیگے آں۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے، لہندے پنجاب تے چڑھدے پنجاب۔ ماشاءاللہ جناب ایوننگ the time ہیگا تے سورج تہاڈے سامنے جیہڑا نا کڈا خوبصورت لگدا پیا ہیگا تے غروب ہون والا الحمدللہ نال۔ ایوننگ the time ہیگا، 2026 جیہڑا نا پہلا مہینہ ہیگا تے ماشاءاللہ رونقاں والا مہینہ ہیگا۔ 2025 جیہڑا نا اوہ ساڈے واسطے کوئی نہیں اینڈا اچھا گزریا۔ انشاءاللہ 2026 جیہڑا نا اچھا گزرے گا۔ تے اگے ودھدے آں، اگے ودھن توں پہلے ذرا تھوڑا جیہا ایوننگ the view check کرو۔ بچے جیہڑے آ دیکھو شرارتاں کردے پئے نیں تے ویو ماشاءاللہ چیک کرو۔ ایوننگ دا سورج جیہڑا غروب ہوندا پیا تے ایدھر ماشاءاللہ ایہہ پیلے پیلے پھل جیہڑے آ نا، ایہہ بڑے زبردست لگدے پئے نیں تے بچے اپنیاں رونقاں لائی پئے نیں زبردست۔ تے چھوٹا آیا، اسیں وی توڑنا تھوڑا جیہا ساگ جیہڑا کہ، کیویں سہی؟ ساگ پٹنا اے نا؟ ایدھر، ایدھر، شرما کیوں رہیا؟ تینوں ساری دنیا ویکھے گی، توں شرما رہیا یار۔ چھوٹے بھائی، شرمانا نہیں، ایدھر دیکھ۔ ہاں، ویری گڈ۔ آہ دیکھو جی، بچیاں نے اپنیاں ہی موج مستی لائی آ تے کافی دناں توں بعد جدوں شہر چوں نکل کے آندے نا پنڈ والے پاسے، کوئی شہری بچے، کوئی دیہاتی بچے، فیر ایہناں دا صحیح جگاڑ لگدا اے کہ فیر کپڑے شپڑے چنگے گندے کردے نیں تے فیر اماں جی شام نوں چنگا کٹدی وی ہیگی اے۔ ہاں سائیں، کیا حال اے؟ ٹھیک ہو؟ جی ہاں۔ اج کیہڑوں؟ چکی کنے۔ چکی کنے؟ جی۔ کیا گھن تے آئیں؟ اٹا گھن تے آئے۔ اٹا اتنا تھوڑا؟ جی، جی، 2 کلو گھدے۔ 2 کلو؟ جی، جی۔ کیویں کلو ڈتے؟ 100 روپے کلو۔ 100 روپے کلو؟ جی، جی۔ اٹا مہنگا تھی گئے؟ ہاں۔ اچھا۔ تے اٹا کیوں مہنگا تھی گئے؟ جی، تے اوہ بچا لینا 120 روپے کلو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ظلم کر ڈتی اے حکومت۔ اچھا، حکومت کوں آکھ نا اٹا سستا کرو۔ ایہہ 2 کلو اٹا اے تے ایہہ صرف جیہڑا نہیں 100 روپے دا اے۔ ایہہ بچہ جی بہت محنتی ہیگا ماشاءاللہ، سارا دن اپنی ریڑھی چلاندا اے تے بچہ ماشاءاللہ بہت بہادر ہیگا۔ ایدھر دیکھ چھوٹے، ماشاءاللہ یار توں محنت کردا ایں۔ ایدھر، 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 ایدھر۔ توں یار اپنا دوست ایں یار، ہیں؟ تے ماشاءاللہ بچہ بہت محنتی ہیگا جی، چیزاں ویچدا اے تے ہن اپنی محنت کر کے نا شام نوں دیکھو رزق حلال کما کے اپنے والدہ دی، والد the help کردا اے، نال پڑھدا وی ہیگا۔ تے 2 کلو بے شک اٹا لے کے آیا، 2 کلو نہیں، اوہ 2 من اٹا اے۔ تے انشاءاللہ بھائی نوں جیہڑا نا اسیں اٹا جیہڑا لے کے دیواں گے انشاءاللہ، انشاءاللہ، تاکہ جیہڑے 2-4 دن ایہدے بغیر 2-2 کلو شام نوں لے گزارا ہو سکے۔ تے شام نوں کنا روز اٹا لے کے جانا اے؟ نہیں، نہیں، ہن لے کے آیا والا تے اٹا، چکی، دانے لے آیا تے ہن پیہوا کے۔ دانے کیویں ملے آ؟ دانے زمیندار دتے آ۔ اچھا، صحیح، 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 صحیح۔ چلو، ٹھیک ہو گیا ماشاءاللہ۔ چلو جی، رونق میلہ لگیا پیا اے تے آہ دیکھو جی، ایدھر بچے، اودھر دیکھو، ایہہ پھل توڑی جاندا اے۔ بچے نال ملدے ہیگے آں، بچے دے کی تاثرات نیں۔ ہاں جی، ایہہ کتھے لے کے جانا اے؟ ایہہ کیہدا پھل اے؟ میرا۔ تیرا اے؟ کتھے لے کے جانا اے؟ ہیں؟ اچھا، گھر لے کے جانا اے؟ اچھا جی، سوہنے لگدے نیں۔ ہن توڑن لگے آں الحمدللہ ساگ، دوپٹہ شپٹہ وچھا لیا ہیگا تے آؤ تہانوں ساگ توڑنا وی سکھائیے کہ ساگ توڑدے کیویں۔ صرف ایہہ کھانا نہیں سوکھا کہ لاہور بھیج دو، انگلینڈ بھیج دو، اسلام آباد بھیج دو۔ ایہنوں پہلے توڑنا پیندا اے، فیر پکانا پیندا اے، فیر چھلنا پیندا اے۔ ساریاں محنتاں جیہڑیاں نا نال کرنیاں پیندیاں نیں۔ مجھے بتاؤ کیسا لگ رہا ہے؟ بتاؤ، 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 کیسا لگ رہا ہے؟ لو جی، بھیا تے دونوں آئے نیں تے ہن ایہناں دیاں شرارتاں نہیں ختم ہوندیاں۔ چیز چوز کھا لئی اے، لے ریپر مینوں خالی دے دتا اے۔ او میری چیزی کتھے اے؟ اوہ دیکھو چھوٹا، اوہ دور بھج گیا ہیگا۔ چلو یار، سٹارٹ کر فیر۔ جیہڑا ساگ پٹنا ہی پٹنا ہے، بچیاں نے ساڈے توں پہلے آہ دیکھو، ایہہ تباہی پھیر دتی۔ آہ دیکھو، اپنے اپنے سارے پودے جیہڑے نا کڈھ لئے نیں وچوں۔ ایہہ ویکھو، کوئی پھل توڑی پھردا اے، کئیاں نے آہ دیکھو بوٹے ہی کڈھ لئے نیں وچوں۔ ایہہ دیکھو، ایہہ ویکھو، ایہہ چیک کرو ایہہ۔ اوئے ایویں بوٹا نہیں پورا توڑی دا پتر، اتوں توڑی دا اے۔ میں تاں اتوں توڑیا۔ توں اتوں توڑیا؟ ایہہ لو جی، ایویں توڑی دا اے ساگ اسیں۔ تے ایہہ دیکھو، ایہہ ماشاءاللہ جیہڑا نا گوبھی سروں ساگ کہندے نیں، تے ماشاءاللہ VIP بنے گا۔ تے ایہہ توڑدے پئے ہیگے، جوان نوں دینے آں اوتھے رکھے، تے فیر جیہڑا تھوڑا تھوڑا کر کے اسیں توڑدے پئے ہیگے آں جی۔ ماشاءاللہ اسیں دونے دوست جیہڑے آ نا محنت کیتی پئے، ساگ جیہڑا نا توڑی جانے ہیگے آں۔ تے ایدھر الحمدللہ جیہڑی گندم دی فصل آ نا، اوہدیاں بہاراں وی ماشاءاللہ رونقاں چیک کرو۔ تے ایہہ لہہ لہاندی جیہڑی فصل اے نا، ایہہ گندم دی ہیگی، گندم دے کھیت نیں، لیکن گندم نوں ہالے دیر ہیگی، مارچ وچ آنی اے، لیکن گندم the rate 800، 900، 1000 روپے چڑھ گیا ہیگا۔ تے غریباں واسطے بہت زیادہ مشکل اے، جیویں کہ بچہ 2 کلو آٹا لے کے جا رہیا پورے گھر واسطے، جتھے ست اٹھ لوک نیں رہندے پئے، تے صرف 2 کلو آٹا تے اوہنوں 100 روپے کلو لبھیا۔ اک بچہ جیہنے شام تیکر 500 کمایا، 2 کلو آٹے دا نکل گیا وچوں، باقی خرچے، پیسے ختم، صبح نوں فیر نواں کم۔ تے اللہ تعالیٰ تمام لوکاں دیاں مشکلاتاں جیہڑیاں نا اوہ آسان فرماوے۔ تے دیکھو جی، اوہدے نال نال باقی ایوننگ the view ماشاءاللہ کڈا پیارا۔ دیکھو جی، بہت سارے پردیسی لوکاں دی وی میں سٹوری تے کہانی سنی اے، باہر جاندے نیں، اپنی زندگی دا تمام تر چیزاں جیہڑیاں نیں نا، اوہ اوتھے صرف کردے نیں، اپنے آپ نوں مار کے فیملی نوں، بھیناں بھراواں نوں پالدے نیں۔ لیکن کجھ سالاں بعد جدوں آندے، اوہناں دے ہتھاں وچ ڈالر نہیں ہوندے یا ریال نہیں ہوندے، تے اوہی وچارے دھکے کھا رہے ہوندے نیں۔ تے میں ایہہ نتیجہ اخذ کیتا ہیگا کہ تسیں جتھے مرضی جاؤ، لیکن اپنی فیملی نوں، یعنی کہ سب توں خاص رشتہ والدین، اوس توں بعد تہاڈے جیہڑے بیوی بچے، جنہاں نے ساری عمر جیہڑے نا فاقے کٹے ہوندے دوری دے، دوری دے فاقے، ایہہ نہیں بھکھے رہن دے نہیں فاقے، دوری دے فاقے جیہڑے ہوندے نیں، اوہ سب توں زیادہ خطرناک ہوندے نیں۔ بچے، چھوٹے چھوٹے بچیاں نوں چھڈ کے جانا، اوہ انسان کولوں پچھو جیہڑا اپنے بچیاں نوں چھڈ کے جاندا اے۔ تے جدوں بچے جوان یونیورسٹیاں پڑھن والے ہو جاندے، اودوں ابا آ جاندا، بڈھے ہوندے، تے فیر وی جیہڑے پچھے بھین بھرا سارا کجھ کھا کے وی، ایہہ بہت ساریاں مثالاں نیں۔ میں ایہہ نہیں کہہ رہیا، میں تاں گیا وی کوئی نہیں، لیکن ایہہ تجربہ اور ایکسپیرینس اے کہ تسیں جنا مرضی کسے واسطے صرف کرو اج دے دور وچ، تے لیکن اپنے واسطے لازمی بچا کے رکھو، اپنے بڑھاپے واسطے۔ تسیں لکھاں ہزاراں ڈالر بھیج لو، اوہناں نے کھا پی کے کل نوں جدوں تسیں آنا اے، کہنا کجھ نہیں رہ گیا ہیگا۔ سو اپنے واسطے وی کجھ نہ کجھ بچا کے رکھو۔ اوہ بیوی جیہنے کہ ساری عمر پچھوں پردیس کٹیا ہوندا، اوہدے واسطے، اپنے بچیاں واسطے تے اپنی ذات واسطے ساری عمر جنہاں نے پردیس کٹیا ہوندا نا، تے اوہ جیہڑے نا کجھ نہ کجھ لازمی جیہڑا نا اوہ بچا کے رکھیا کرو۔ تے باقی ایٹ the and جیہڑیاں چیزاں میں گلاں باتاں کرنا چاہنا ہیگا کہ رجب فیملی جیہدی کہ اج کل ڈیوورس دا مسئلہ وا، تے دوسرا میری جیہدی کہ ویڈیو، گندی غلیظ ویڈیو وائرل ہوئی سی، تے اوہدے پچھے لوک ٹوٹے دیکھن واسطے، بڑیاں چیزاں دیکھن واسطے تے بہت ساریاں ویب سائٹاں نوں ٹٹولدے نیں۔ تے میں ایہہ دیکھنا کردا کہ لوکاں دی صرف ایہی سوچ رہ گئی اے، ایہی چاہندے نیں کہ اوہ فاطمہ جتوئی دی ویڈیو لیک منگدے پھردے نیں، اوہ میری والی ویڈیو فلانی فلانی۔ تے سو اوہناں غلط چیزاں نوں چھڈ کے ایہہ ماحول دیاں چیزاں نوں لازمی دیکھو۔ رجب فیملی، اوہدی ڈیوورس دا معاملہ اے، اوہنوں چھڈ دیوو اوہدے تے کہ اوہ ڈیوورس دیندا اے، نہیں دیندا، فیملی دے کیویں مسئلے مسائل نیں۔ ہر کسے دے اپنے مسئلے مسائل نیں پوری دنیا دے اتے، پورے ورلڈ دے اتے۔ کجھ سوشل میڈیا تے آ جاندے، کجھ نہیں آندے۔ لہٰذا جیہڑا بندہ سوشل میڈیا تے وی ہیگا تے اوہدے جیہڑے آ نا، اوہدے خلاف گلاں مت کرو، کیونکہ اوہ وقت کل نوں تہاڈے اتے وی آ سکدا ہیگا۔ تے سو اسیں ایہی دعا کراں گے رجب فیملی جڑی روے، اوہدی بیگم اوہدے نال اچھے تعلق رکھے تے رجب وی اوہدے نال اچھے تعلق رکھے، تو اللہ تعالیٰ سب نوں کامیاب کرے۔ ہاں جی بیٹا جی، دسو، بڑے غصے چ او؟ جناب فاطمہ غصے میں آ گئی ہے۔ او جی، ایتھے اسیں ہالے ساگ جیہڑا نا، اوہ توڑی جانے ہیگے آں۔ ایہہ ویکھو جی، ایویں گندل، اک اک گندل توڑنی پیندی، ایہنوں گندل کہندے نیں۔ بیسیکلی ایہہ گوبھی سروں دا ساگ اے تے اک اک گندل تہانوں توڑنی پیندی اے۔ فیر تہانوں ایہدے اتوں باقی خرچے کرنے پیندے نیں، فیر جا کے شام نوں، صبح دا ساگ رکھیا، شاماں نوں جا کے بڑی مشکل نال تیار ہوندا اے۔ اچھا جی، پردیس چ رہن والے جیہڑے ساگ کتھوں کھاندے نیں، لازمی دسنا ہیگا، فریش والا ساگ۔ سعودی عرب، کویت، دبئی، انگلینڈ، UK، ٹھیک اے نا، جتھے وی، مانچسٹر رہندے نیں، فرانس رہندے نیں، بھاویں بحرین رہندے نیں، جتھے جتھے وی رہندے نیں، سانوں لازمی دسنا کہ تہانوں اوتھے فریش ساگ لبھدا، ایہو جیہا ماحول لبھدا ہیگا، دیہاتی ماحول۔ واہ، ماشاءاللہ، سورج جیہڑا نا غروب ہو چکیا ہیگا تقریباً آلموسٹ، تے اسی ساگ توڑ لیا۔ چھوٹا ساڈے نال اے تے ایہہ نال تاندلا ایہنوں کہندے نیں، ایہہ ساگ وچ پاؤ تے ساگ ہور مزیدار A1 تیار ہو جاندا اے۔ ایدھر آ گئے اسی سبزی والے پاسے۔ ایدھر اسی سبزی وغیرہ الحمدللہ نال لائی ہوئی اے۔ تہانوں فریش والے شلجم چیک کراواں۔ ایہہ دیکھو جناب، ایہہ دیکھو، ایہہ شلجم نیں فریش والے۔ تے ایہہ ایتھوں تھوڑے جیہے اسی پٹاں گے، دیکھاں گے۔ تے ایدھر ساڈے کول ایوننگ the time آ، کم شم ایدھر کردے پئے آں۔ لیکن ابو جان وی آ گئے نیں، کہندے نیں کہ فریش پالک جیہڑی اے نا، اوہ وی ساگ دے وچ پانی اے تے اوہ وی کٹ کے دینے آں۔ تے ایہہ دیکھو، ایتھے فریش میتھی، ایہہ میتھی ہیگی ماشاءاللہ، ایہہ ساری ایدھر دھنیا تے ایدھر جیہڑا نا پالک جیہڑی آ، اوہدی کٹائی کرن لگے نیں ابو جان۔ ایہہ دیکھو جی، بسم اللہ پڑھ کے ایہہ اسی ساگ جیہڑا ایہہ دیکھو توڑ لیا ہیگا، بھری بنھ لئی ہیگی باتھو تے باقی آ پالک ابو جان جیہڑے نا ایتھے نوں کہندے نیں پنجابی چ وڈھدے پئے نیں تے فریش پالک۔ ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، اوہ بھاویں پینڈو آ، بھاویں دیہاتی آ، تے بھاویں پردیسی آ، تے بھاویں جتھے رہن، اللہ تعالیٰ سب نوں خوش رکھے۔ انشاءاللہ اک ایسا دن وی آئے گا کہ جدوں اسی پورا ورلڈ دا انشاءاللہ وزٹ کراں گے۔ ایسے غروب دے نال تے بہت ساریاں دعاواں دے نال کہ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ ایہہ ساڈے بچے، ایہہ دیکھو عبدالرحیم تے جنت فاطمہ، ایہہ دیکھو ماشاءاللہ۔ اسے دعا اور امید دے نال سانوں دیو اجازت، اللہ نگہبان۔